لکھاوے جتا صدیق ہونی نبی دے کٹھے نبی دی خدا دے وچ نبی کی گلگڑی بار جو ستا پہ شیر پیش کرنا چاہتا گار دعویٰ کیا قرآن جو ثابت کر کے کہ سانی اسنین ذہما فی الغار پر سانی اسنین ذہما فی الغار پر سانی اسنین ذہما فی الغار پر اذ یقول لصاحبہ اظہار پر اذ یقول لصاحبہ اظہار پر قرآن دی سچی تحقیق دا قرآن دی سچی تحقیق دا قطنی دے سنے رفیق دا قطنی دے سنے رفیق دا آلہ عربہ شان سے ہوتا فی قدر فی شان سے علی شان سے ساری صحابت صدیق دا اگر دوستوں جو کر شیر مقامہ کانا کہ روز میں خود آپ علی کا سمایا ہے روز میں خود آپ علی کا سمایا ہے روز میں خود آپ علی کا سمایا ہے این منکر اج کیوں رولا پایا ہے این منکر اج کیوں رولا پایا ہے این منکر اج کیوں رولا پایا ہے سببیوں کا تفریق دا سببیوں کا تفریق دا بدوی دے سونے کی رفیق دا بدوی دے سونے کی رفیق دا آلہ عربہ شان سے ہوتا فی قدر فی شان سے علی شان سے جناب صدیق دی محبت ہے دفعہ ہر جا کے دے سبحان اللہ دل شیر پیش کرا پھر دوستوں میں نہ کرنا تھا ہم سفر بنیا نبی دا ابو بکر ہم سفر بنیا نبی دا ابو بکر طیب نہیں جدا ایسی قدر طیب نہیں جدا ایسی قدر طیب نہیں جدا ایسی قدر شرف ملا ہے نزدیک دا شرف ملا ہے نزدیک دا شرف ملا ہے نزدیک دا مدنی دے سونے رفیق دا مدنی دے سونے رفیق دا آلہ عربہ شان سے ہوتا فی قدر فی شان سے علی شان سے علی شان سے ساری صحابتوں صدیق دا